اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا چھٹا سپارہ سپارے دا رکوع پانچواں سورت دا نام سورہ مائدہ سورت دا رکوع پہلا اللہ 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 والو اے مقام ذی شان جو اس وقت میں تلاوت کیتا ہے اس مقام عالی شان نو اللہ رب رحمان نے حامل قرآن پیغمبر زمان ماہ درخشاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 10 ذوالحجہ میدان عرفات دے اندر نازل فرمایا 9 ذوالحج دی تاریخ سی تے دن جمعے دا سی جدوں خدا تعالی نے اس پر رحمت مقام نو جناب رحمت للعالمین دی ذات گرامی تے نازل فرمایا ایک یہودی سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو یہ کہندا کہ اگر اس قسم دا اعلان ساری کتاب دے وچ نازل ہو جاندا کہ جس دن نازل ہوندا اسی اس دن نو عید دا دن مناندے اس دن اسی جشن کر دے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جواب دیتا کہ جس دن اے مقام صاحب قرآن دے اتے نازل ہویا اور پوچھن والیا او دن ساڈی دوہری عید سی کہنے لگا جی تہاڈی دوہری عید کیویں سی جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک تے یوم عرفہ سی سارے حاجی میدان عرفات وچ سن اور
او دن مسلماناں دی عید دا دن ہویا کردا، حج دا دن سی اور دوسرا جمعے دا دن سی۔ گویا کہ عیدین دا اجتماع سی اور عرفات دا میدان سی جدو خدا تعالی نے جناب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اتے اس مقام نو نازل فرما دیتا۔ توجہ میری طرف رہے، اے مقام اتنا اہم ہے کہ اگر کوئی دوست اس مقام دے مفاہیم و مطالب ایدی گہرائی اور ایدی اونچائی نو سمجھدا اور او دے تقاضیاں نو پورا کردا تو میں سمجھنا کہ انہیں پورے دین نو سمجھ لیا، پا لیا اور اس مقام نو سمجھن دے بعد او کسے جال ساز دی جال سازی کسے توکھا باز دی توکھا بازی اور کسے گمراہ کرنے والے دی گمراہی اور کسے ملحد الہاد دا شکار نہیں ہو سکتا۔ میرے بھائیوں اور پیارے پیارے ساتھیوں، رب کائنات نے قیامت تک دے لوکاں نو اس بات تو آگاہ کر دیتا ہے کہ او دین اسلام جدا آغاز میں آدم تو کیتا چینل یوٹیوب تے چلدا ہے اور جدا اختتام میں آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کیتا۔ اس اختتام تے تکمیل دے بعد قیامت تک دیاں کنداں تک اور قیامت دیاں دیواراں تک ہون نہ تے کسے نئے کسے ازم دی گنجائش نہ کسے شریعت دی لوڑ نہ کسے کتاب دی گنجائش نہ کسے نئے نظام دی لوڑ تواڈے جملہ مسائل نو حل کرے گا کہ نظام اسلام کرے گا، دین اسلام کرے گا۔
اج دا خطبہ ٹیپ ریکارڈاں والے صحیح طرح ریکارڈ کرن اور دیگر سامعین پورے انہماک تے استغراق نہ سماعت فرما۔ میں ایک بات کہہ بیٹھا کہ او اسلام جڑا آدم تو شروع ہویا اور جدی تکمیل آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہوئی، کسے دوست نو اشکال پیدا ہو سکتا ہے کہ جناب آدم علیہ السلام تو لگ گئے تے ساڈے آقا علیہ السلام تک سارے ہی اسلام تے سن۔ ہاں اے سارے انبیاء دا دین اسلام ہی سی، شریعت علیحدہ علیحدہ نے۔ ذرا چھوٹی جی گل نو لوح خاطر تے لکھ لینا، دین ایک تے شرائع علیحدہ علیحدہ۔ مینو ایک بخاری تے مسلم دی روایت یاد آ گئی، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اسی سارے نبی اللاتی بھرا، ایک بھرا ہوندے نے اللاتی تے ایک ہوندے نے اخیافی۔ طالب علم سمجھدے نے یا علماء سمجھدے نے؟ پیچھے کوئی جگہ نہیں سی بہن۔ ہاں جی، اللاتی بھرا وہ ہوندے نے جنہ دا باپ ایک ہوئے تے ماواں مختلف ہو۔ اخیافی بھرا ہوندے نے جنہ دی ماں ایک ہوئے تے باپ مختلف ہو۔ آپ فرماندے نے اسی سارے انبیاء اخیافی بھراواں، اللاتی بھراواں۔ کی مطلب؟ ساڈا دین ایک تے شریعتاں وکھریاں وکھریاں نے۔ اور دین کیڑا جے؟ اے دین اسلام۔ تساں کہنا کوئی دلیل چاہیے، اب سنو رب دا قرآن سنو تے اپنے سینیاں نو منور کر لو تے معطر کر لو۔ سیدنا جناب آدم علیہ السلام دی واری آئی نا تے اللہ کی فرماندے نے، اے میرے آدم، جی جی رب جی، ہن انج کرو، قُلْ اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ۔ تسی جاؤ سارے ہن زمین تے اتر جاؤ تے جے میرے ولوں ہدایت آئے، او ہدایت تو مراد دین اسلام۔ آدم علیہ السلام نو جڑا ہے کیا جا رہا ہے نا
کہ میرے والوں ہدایت آئے او دا نام ہی اسلام. سیدنا جناب نوح علیہ السلام آئے نا تے فرماندے نے شارع لکم من الدین وما وصى به نوح. ایک شریعت جناب نوح علیہ السلام لے کے آئے نے تے ایک دین دے اتے بھی وہ گامزن سن. میرے بھائیو دین تو مراد بھی دین اسلام اجے بھی نہیں سمجھے تے میں چاہنا ذرا وضاحت کر دیواں. اپنے مولا دی چٹھی نو ذرا دھیان نہ سننا. سیدنا جناب ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام اے باپ بیٹا ہی آئے تے اللہ کی فرماندے نے اے میرے پیارے خلیل تے میرے پیارے اسماعیل جی جی رب جی. فرمایا ہائے ہائے سننا ذرا قرآن. اذ قال له ربه اسلم. مسلمان ہو جاؤ تو مسلمان تی اگے ہی سن. اے نبی تے ماں دے پیٹ وچ ہی نبی ہوندا. اسلم اللہ لوگ کہن گے ایڈا سارا میں ہو گیا تو اجے مسلمان نہیں ہویا. اے دا مطلب اے اسلم اے میرے خلیل اسلام دے اتے تے تو ہے یہ. اسلم جیڑیاں اسلام دی وجہ تو تیرے تے مصیبتاں آنیاں نے اینا مصیبتاں تو ڈگمگا نہ جائیں بلکہ استقامت تو اختیار کری اور اپنے اس دین اسلام دے اتے قائم روی تے پختہ روی. اجے بھی نہیں سمجھے تے میرا جی چاہتا ہے کہ میں قرآن پاک دا ایک اور مقام تانوں سنا دیواں. آج سن لو ذرا. پتہ دینا کئی دعاواں اے باپ بیٹا نے مل کے بیت اللہ دی تعمیر دے بعد کیتیاں تے انہاں دعاواں چوں ایک یہ بھی دعا ہے جڑی سنن والی ہے. کی کہندے نے ربنا وجعلنا مسلمین لگا ومن ذریتنا امتا مسلمتا لگ وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم. اللہ سارے مجمع دے سینے اج قرآن دے نور نال منور فرما. لگا سانو دونوں باپ بیٹیاں نو اپنے واسطے مسلمان کر لے. لفظی ترجمہ تیرے اے اللہ وجعلنا مسلمین لگا. اللہ سانو دونوں اپنا فرما بردار بنا لے. وجعلنا مسلمین لگا اے اللہ سانو دونوں اپنا فرما بردار بنا لے. ومن ذریتنا امتا مسلمتا لک اے ساڈیا مالکا خالقا ساڈی اولاد وچوں بھی ایک امت نو ایک جماعت نو تو اپنا فرما بردار بنا لے یعنی مسلمان بنا لے. ومن ذریتنا امتا مسلمتا لک
ساڈی اولاد وچوں تو ایک جماعت نو اپنا فرما بردار بنا کے رکھی وارینا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اتھوں یہ بھی پتہ لگا کہ سیدنا ابراہیم علیہ السلام تے سیدنا اسماعیل علیہ السلام انہاں دا مذہب بھی اسلامی ہے تے دوسری گل دا یہ پتہ لگا کہ انہاں رب اگے ایک دعا کیتی ہے کہ اللہ ایک جماعت نو ساڈی نسل وچوں ضرور اسلام تے قائم رکھے، ایک جماعت نو۔ ایک قرآن جے تے زبان حبیب الرحمان جے۔ یہودیاں آکھیا کہ ابراہیم علیہ السلام یہودی سن، اے لکھیا کتھے وے قرآن پاک وچ۔ عیسائیاں آکھیا کہ نا ابراہیم علیہ السلام تے یہودی نہیں سن، عیسائی سن۔ تے جدو میرے آقا دا دور آیا تے مکے والے کہن لگے اسی بھی تے ابراہیمی ہاں، تے رب کی آندا ہائے اللہ میں صدقے جاوا تیرے قرآن تو، فرمایا ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا، اگے سن لو ذرا گل، ولیکن کان حنیفا مسلما، اور نہ تے میرا ابراہیم یہودی ہے تے نہ عیسائی ہے، ولیکن کان حنیفا مسلما، اور تے یک رخ ہے ایک خدا نو پوجنے والا مسلما، اور تے خدا تعالی دا ہی فرما بردار ہے۔ رب نے ساریاں وضاحتاں کر دتیاں اور قیامت تک دے آن والیاں نو یہ دس دتا کہ سیدنا ابراہیم علیہ السلام اے خدا دے عبادت گزار نے اور او دین اسلام تے گامزن سن، انہاں دی اپنی ایک شریعت ضرور موجود سی جیڑی خدا تعالی نے عطا کر کے انہاں نو دنیا تے مبعوث فرما دیتا۔ اجے قرآن دیو پروانے ہو تسی نہیں نہ سمجھ سکے تے میں تانوں ایک ہور نبی نال ملاقات کروا دیواں، آج سن لو نا ذرا، اس نبی دا نام ہے جناب یوسف علیہ السلام۔ اللہ تیرے نبی جتھے جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ اے جدوں خوچ ڈگے نکلے پھر عزیز مصر کول گئے، پھر جیل وچ چلے گئے تے میرے بھائی پھر ایک دور آیا تے جیل چوں نکلے تے پھر تخت نشین ہو گئے تے اے پڑھا سٹن والے جڑے نے ایک ویلا آیا پھر ایک کشکولے گدائی لے کے تے انہاں دے دربار وچ پہنچے تے پھر جو ہویا سو ہویا، اگلے پھیرے بنیامین بھی آ گئے تے اگلے پھیرے پھر ماں باپ نو بھی کسے طریقے نہ بلا لیا تے جدوں ماپے سامنے آئے نا تے سارے راز کھل گئے اور راز سارے کھل گئے تے بھراواں نو پتہ لگا تے جیڑے یوسف نو کھوچ سٹیا تے وہی بادشاہ بنیا بیٹھا ہے تے یوسف علیہ السلام دے کول ماں باپ بھی نے، ہائے ہائے ہائے، تے بھرا بھی نے، تے ہن رب دا شکریہ ادا کر دے۔ خدا دا شکریہ کیویں ادا کردے نے؟ قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو کی آندے نے، رب رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث
فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما. کہو سبحان اللہ. کی آندے نے اے میرے اللہ انت ولی فی الدنیا والآخرہ. اگے کی آندے نے توفنی مسلما توفنی مسلما والحقنی بالصالحین. ترجمہ کی ہے؟ ترجمہ سنوانا رب قد آتیتنی من الملک. اللہ تو واقعی اللہ ہے کتھوں کھواں دیاں گہرائیاں چو کٹ کے مینو تختاں دی اونچائی تے چڑھا دیتا ہی. اللہ اے بادشاہتاں تو ہی عطا کیتیاں نے. ربا حکومت دا جڑا اقتدار ہے تو ہی عطا کیتا ہے. وعلمتنی من تعویل الاحادیث. اے میرے اللہ خواباں دی تعبیر بھی تو ہی مینوں دسی سی. اللہ اے علم بھی تو ہی مینوں سکھایا سی. تے فاطر السماوات والارض اور دنیا دے حکمرانوں اور دنیا دے چودھریوں اور پاکستان دے حکمرانوں تسی بھی غور کر لو. اے نشائے اقتدار وچ آ کے نہ تانوں قوم یاد رہندی ہے. اس ویلے اللہ میں اگر والی بن گیا ہوں میرے اللہ اگر میں اس ویلے تخت و تاج دا مالک بن گیا تے میری اپنی کوئی خوبی تے کمال نہیں. اے تیرا ہی سب کچھ عطا کرتا ہے. بھلے نہیں رب دا دروازہ چھڈیا نہیں. اے حکومت دی خماری وچ آ کے تے خدا نو فراموش نہیں کیتا. اندے کی نے ہائے ہائے سن لو ذرا قد آتیتنی من الملک. میرے بھائی خدا دی قسم ہے مقام اتنا اہم ہے کہ جے تسی اس گلدستے نو اپنے ہتھاں وچ پھڑ کے لے جاؤ تے کدی ڈگمگاؤ نہ تے گمراہ نہ ہوو. اور سن لو کہ اندے میں قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما. اے اللہ حکومت بھی دے دیتی یا اللہ مینو دنیا دا تو دولت سرمایہ بھی عطا کر دیتا ہے. جاہو جلال بھی عطا کر دیتا ہے. شان و شوکت بھی عطا کر دیتی یا اللہ. پر میں اجے یہ دیتے ہی نہیں اخیر کر کے بہ گیا. توفنی مسلما. اللہ دنیا تے میری بڑی اعلیٰ ہو گئی ہے. توفنی مسلما. اللہ جدو تیرے یوسف نبی نو موت آئے تے اسلام تے آئے. توفنی مسلما والحقنی بالصالحین. معلوم ہے ہویا کہ یوسف علیہ السلام ہی دین اسلام تے اجے بھی نہیں جے سمجھ آئی تو میں تانوں قرآن دا ایک اور مقام سناواں. بڑی محنت نہ میں پھل تواڈے واسطے چن کے لیاؤنا. اے کون ہے؟ اے دیکھ لو جناب سلیمان علیہ السلام نے. گل تے بڑی لمبی چوڑی ہے. مختصر بات یہ ہے کہ جناب سلیمان علیہ السلام ایک دن پرندیاں دی حاضری لگاندے نے تے ویکھیا وچ ہد ہد کوئی نہیں. ہائے ہائے
قرآن سنتے جی کردا جی سن لو قرآن وَتَفَقَّدَ الطَّيْرَ وَقَالَ الْوَالِيُّ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبع بنبأ يقين إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولا عرش عظيم وجدتها وقوما يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون الله لا إله إلا هو رب العرش العظيم ویکھیا ہد ہد کوئی نہیں غصہ آ گیا تے فرماندے نے اے میری اجازت دے بغیر کیوں آلے نظر تے پھر میں کی کراں گا لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي سلطان مبین یا تے میں سخت سزا دیواں گا اور پنجابی چ مار مار کے چمڑا لا دیواں گا او لا اذبحنہ تے یا میں ذبائی کر دیواں گا او لا یاتینی بسلطان مبین تے یا میرے کولو معقول غیر حاضری دی وجہ بیان کرے گا تے یا جتھے گیا اوتھوں کوئی خبر لے کے آئے گا اے گلاں کر رہے نے تے غصے دا اظہار فرما رہے نے فمکث غیر بعید فمکث غیر بعید پتہ اے لگا اللہ دا نبی سلیمان ہے انہاں نوں کوئی پتہ نہیں کہ ہد ہد کتھے وے اور تیرے تے پیالے پی کے نہ چرس دے تے آندے نے سارے ہی چانن 14 طبق روشن ہو گئے نے تے نبی ویکھ لے پتہ نہیں ہد ہد کتھے وے ایس ویلے آ رہا نہیں آ رہا ہائے تے کی خبراں لے آ رہا نبی نو کوئی پتہ فمکث غیر بعید تھوڑی دیر دے بعد او بھی آ گیا تھوڑا چیری غیر حاضر رہا تے آ گیا تے کی آندا اے سلیمان علیہ السلام دی احط بما لم تحط بہی آندے ہو اینو مار دینا ذبح کر دینا پہلو میری گل سن لو
احد تو بے معلم تو ہت بئی جیڑیاں خبراں میں لے آیا تانوں تے انہاں دا پتہ ہی نہیں. کی خبراں لے آیا؟ ہائے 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 کتھوں لے آیا؟ وجہت من سبائم بنبائن یقین. میں سبا شہر تو ایک یقین یعنی پختہ خبر لے کے آیا. نبی نو اس نبا دا کوئی پتہ نہیں تے جڑا غیر نبی ہے انہوں اس نبا دا تے خبر دا پتہ. کی لے کے آیا خبراں؟ لوگ قرآن سنیا کرو تے آ جڑے جال ساز نے نا تواڈے ایماناں نو لٹن والے لٹیرے تے توحید دے باغ تے گلستان اتے باد خدا چلان والے شرک دی تے بدعت دی انہاں کو بچ کے رہا کرو اور حق حق سچ سچ کھرا کھرا پاسے دا سونا اگر دین سمجھنا ہوئے تے اہل حدیث دے علماء کو آ جایا کرو. اے کی لے کے آیا خبروں؟ خبر تے میں لے کے آیا انی وجدت امرأۃ. میں ایک بی بی سبا شہر چ ویکھی ہے. کی کر دی ہے بھائی؟ تملکہم اور بی بی انہاں تے حکومت کر دی ہے. وغوتیت من کل شیء دنیا دی ہر چیز انہوں ملی ہے. ولہا عرش عظیم بڑا خوبصورت انہوں تخت بھی ملی ہے. تے وجدت ہائے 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 خود خود کی آندا اینا مواحد ہے. وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ. ایڈی کو سری والا پرندہ ایڈی کو کاموں کی والو ارد گرد تون والے ہو قرآن دیو پروانے ہو ایش کتاب دے اتارن والے دی قسمیں اے چھوٹی جی سری والا پرندہ اینو شرک دے کولو انی نفرت ہے اور انی غیرت آئی ہے. ہائے آندہ کی ہے انی ہائے وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ. میں ویکھیا اس بی بی نو تے او دی قوم نو او اللہ دے علاوہ سورج دی پوجا پہ کردے نے. وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ شیطان نے انہاں واسطے انہاں اعمال مزین کر دیتا ہے. فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ شیطان نے اے خدا دا رستہ روک دیتا ہے. خدا دے رستے والوں انہاں نو منع کر دیتا ہے. فَهُمْ لَا يَهْتَدُونَ. تو ہد ہد نو انج معلوم ہوندا ہے جویں سوالیہ فکرے دے طور تے پوچھ دے نے اے او سورج دی پوجا کردے نے تے کدی کرنی چاہیے تے ہد ہد کی آندا آندا ہے اللہ یسجدو للہ. اللہ ادھر والے ہو سامنے والے ہو تے اس پاسے والے ہو اتوں والے ہو تے تھلے والے ہو بازار والے ہو اور سن لو ذرا آواز آندی ہد ہد کی آندا اللہ یسجدو للہ. اے بے نصیبو اللہ یسجدو. میں بھی آ جانا جی میں ہد ہد نے آکھیا نا میں بھی آنا اینا قبراں تے چکن والے ہو اینا مزاراں تے ڈگن والے ہو اینا ڈھیریاں تے جبینے میں آ چکان والے ہو. اللہ یسجدو للہ. اور بے نصیبہ رب اگے کیوں نہیں چک دے؟ ہد ہد کی آندا اللہ یسجدو للہ الذی یخرج الخبر فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون.
اے گلاں پیا کردا تے سیدنا جناب سلیمان علیہ السلام سنتے نے تے ہد ہد آندا اللہ لا الہ اے ہد ہد پہ آندا اللہ لا اوئے او دی بولی سلیمان نبی جو سمجھدا تے رب نے قرآن بنا کے قرآن چ نازل کر دیتا اللہ لا الہ الا هو رب العرش العظیم گلاں ساریاں سن کے نا تے سلیمان علیہ السلام فرماندے نے او پرندیا میں وینا وا کہ تیری خبر سچی ہے کہ نہیں میں ذرا پتہ کرنا اللہ انج کر اذهب بکتابی حالا انج کر اذهب بکتابی حالا فعلك إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون اے میری ایک کتاب لے جا خط میرا لے جا تے جا کے انہاں تے سٹ دے دے تے پھر پیچھے نا ایک جگہ تے انتظار کری تینوں جواب کی ملدا سن لو ذرا گل جیڑی میں تانوں سمجھانا چاہنا ہو کی ہے او خط جا کے بلقیس نو پہنچایا تے خط پڑھ کے نا تے سارے اپنے وزیراں مشیراں درباریاں نو کٹھیاں کر دیے تے آندی ہے او میرے او وزیروں مشیروں ایک خط آیا ہے اے جناب خط کدے والوں میں تو دا مضمون کی ہے ہن گل سن لو ذرا آندی کی ہے یا ایھا الملأ انی القی الی کتاب کریم انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم احمد سلیمان نبی والوں ایک چٹھی آئی ہے تے او دا مضمون کی ہے او بسم اللہ نہ شروع ہوئی ہے تے نالے وے او دے چ لکھیا کی ہے لو جی گل سن لو ذرا لکھیا کی ہے جناب آندا کی ہے سلیمان نبی آندا اللہ تعالی علیہ اگلی گل سن لو تے تانوں مضمون دی سمجھ آ جڑا میں شروع کیتا ہے آندا کی ہے سلیمان آندا اللہ تعالی علیہ واتونی مسلمین اے دا مضمون ہے وے سلیمان نبی کہہ رہا ہے اللہ تعالی علیہ اور سرکشی نہ کرے آجے ہن تسی حملہ آور نہ ہویا جے تے انکار نہ کرے آجے خاموشی نہ تواڈے واسطے بہتر ہے وے آ کے تے ساڈی بیعت کر لوا سانو من لوا اللہ تعالی علیہ تے نال کی آندا واتونی مسلمین اے شرک تے کفر چھڈ دیو تے مسلمان ہو کے میرے کول آ جاؤ پتہ بھی لگا کہ سیدنا جناب سلیمان علیہ السلام دا جڑا مذہب ہے جڑا دین ہے وہ بھی اسلامی ہے شریعت انہاں دی علیحدہ ہے اللہ اللہ پروانیو آؤ میں تہاڈی ملاقات آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کرا دیواں میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے قل یا اہل الکتاب
قل یا اہل الکتاب تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم اللہ نعبد الا اللہ ولا نشرک به شیئا ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون یا اہل الکتاب تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم، او یہودیو تے عیسائیو، تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم، تے یزدانی اج کی آندا او مشرکو تے بدعتیو، تعالوا الی کلمۃ سواء بیننا وبینکم، آ جاؤ نا اس کلمے دی طرف جڑا ساڈا تے تہاڈا سانجھا ہے۔ او کی کلمہ؟ اللہ نعبد الا اللہ ولا نشرک به شیئا، اسی اللہ دی علاوہ کسے ہور دی عبادت نہ کریے، او دے نال کسے ہور نو شریک نہ کریے، ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ، تے ساڈا بعض نو ساڈے چوں ایک دوجے نو کوئی خدا نہ بنائے، رب نہ بنائے۔ اور سنو قرآن دا اعلان کتنا واضح ہے، اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دعوت کنی واضح ہے، وَلَا يَتَّخِذَ بَعْضُنَا بَعْضًا أَرْبَابًا مِّن دُونِ اللَّهِ، ساڈا ایک دوجے نو رب نہ بنائے۔ تے جے تسی نہیں مندے، ادھر نہیں آندے، فَقُولُوا اشْهَدُوا بِأَنَّا مُسْلِمُونَ، پھر گواہ رہنا کہ میں محمد مسلمان صلی اللہ اجے بھی نہیں سمجھے تو میں تانوں قرآن سناواں، آواز آندی ہے، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک لا شریک لہ وبذالک وأمرت وأنا أول المسلمین۔ ہائے قرآن میں سارے جہان نو تیرے تو قربان کر دے وا، ترجمہ سن لے، ان صلاتی و نسکی، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اعلان فرما دیو، ان صلاتی و نسکی، میری نماز تے میری قربانی، و محیایا و مماتی، میری زندگی تے میری موت، محیایا و مماتی، میری زندگی تے میری موت۔ او جڑے لوگ آندے نے نا نبی نو موت نہیں ہوندی، ذرا او بھی سن لے، و محیایا، نبی آپ کی آندا ہے، و محیایا و مماتی، میری زندگی تے میری موت کی ہے، للہ رب العالمین، رب العالمین واسطے خاص، لا شریک لہ، لا شریک لہ، اے ہے او دین اسلام جدی ابتدا میرے خدا نے آدم تو کی تھی، اور جدی تکمیل تے انتہا میرے خدا نے مصطفیٰ کی۔ اے اج رب فرما رہے نے میدان عرفات تے 9 ذوالحج تے آمنہ دا لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
1.5 ਲੱਖ صحابہ دے نال اتھے آئے تے جمعے دا دینے تے حج دا بھی دینے تے اس میدان وچ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. میں اج دے دن تواڈے اُتے تواڈے دین نو مکمل کر دتا، دین نو مکمل. وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، سارے میرے وال توجہ فرماؤ. میں وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، میں اس نعمت نو بھی تواڈے تے پورے کر دیتا. 30 سپارے قرآن تے 30 سالہ زندگی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، تے میں دین اسلام نو تواڈے واسطے پسند فرما. اللہ اے دین اسلام کی ہے، فرمایا ہے جڑی نعمت دا اتمام کیتا ہے تے تکمیل کیتی ہے. ایک میرا قرآن ہے اور ایک صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 23 سالہ نبوت دا دور. اور سنا جدا نام اسلام ہے اور جدی تعبیر تے تشریح قرآن تے حدیث ہے، اوہی مسلک اہل حدیث ہے. کوئی تانوں پوچھے نا کہ اہل حدیث دی تعریف کی، یہ آخیا کرو جیڑی اسلام دی ہے. کوئی پوچھے ہو اہل حدیث کنوں آندے نے تے جواب کافی ہے کہ جناب جنوں اسلام آندے نے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ اہل حدیث میں نہ او الیوم اکملت لکم دینکم جدی تکمیل ہوئی ہے اور اتمام ہویا تکمیل ہوئی ہے، او دے وچ نہ اپنے کولوں کوئی کمی کیتی ہے، نہ او دے وچ کوئی پیشی کیتی ہے، نہ افراط کیتی ہے، نہ تفریط کیتی. این اوہی اسلام جڑا آمنہ دا لال صدیق و فاروق تے اپنے صحابہ نو دے کے گیا ہے، اوہی اسلام دی اسی قائل ہاں، اسے ہی دین دے قائل ہاں اور اسی شریعت دے قائل ہاں. نہ او دے وچ پیوند کاری کرنے ہاں، نہ او دے وچ تنقیص کرنا. الیوم اکملت لکم دینکم، تے ہی طرح باندھے ہوں یہ متعلق ہی قرآن سن لیا جے. میں آدم تو لگ کے تے آمنہ دے لال تک سارے نبیاں نا اجمالن تہاڈی ملاقات کرا دیتی ہے. سن لو ذرا رب چاہندے کی نے. ہائے رب چاہندے نے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اور جیڑا اسلام میں تواڈے واسطے پسند کیتا اور جدی تکمیل میں آمنہ دے لال تے کر دیتی ہے، اے دے وچ پورے پورے داخل ہو جاؤ. وَادْخَلُوا فِي السِّلْمِ کافہ. ایک اور مقام سن،
ومن يبتغ غير الاسلام دینا فلن يقبل منه. ایک اور مقام سن، ان الدین عند اللہ الاسلام. کہ میرے تے تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پوچھنے والے پوچھیا، اے میری محبوبہ دس مل اسلام، اسلام کی ہے؟ آورمت نے بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا. اے اسلام دے بنیادی ارکان دس دیتے. ویکھ لے کس چیز دا مطالبہ ہو رہا ہے. ادخلوا فی السلم کافہ، ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. وقت کافی ہو گیا، میں ان الفاظ اکتفا کر